جبریل نے ارشاد ایوان کتاب، جبریل نے ارشاد ایوان کتاب، ایوان کتاب، غازی دا بابا کوفے دی مسجد وچ لوکاں مار دتا، غازی دا بابا کوفے دی مسجد وچ لوکاں مار دتا، سرور دے دین دی خدمت دا امت نے قرض اتار دتا، غازی دا بابا کوفے دی مسجد وچ لوکاں مار دتا، غازی دا بابا کوفے دی مسجد وچ لوکاں مار دتا، خبرے کس جگ دا بدلا لیندی رہی امت سیداں تو، خبرے کس جگ دا بدلا پترانو چاڑیا نیزیاں تے اتے دھیاں نو بازار دتا، دا بابا کوفے دی مسجد وچ لوکاں مار دتا، غازی دا بابا کوفے دی مسجد وچ لوکاں مار دتا، نانا ہن جینا پینا بابے دے باجوں اجڑیاں نو، نانا ہن جینا پینا جویں تیرے باجوں ماں میری درداں وچ وقت گزار دتا، دا بابا کوفے دی مسجد وچ لوکاں مار دتا، او کی ملیا تینوں مسلماناں کی ملیا تینوں مسلماناں، حیدر نو قتل کرا کے کی ملیا تینوں مسلماناں، حیدر نو قتل کرا کے او دیاں دھیاں نو او دیاں دھیاں نو بے آسرا کیتئی، او دیاں دھیاں نو او بے آسرا کیتئی، اتے کوفے وچ بلوا کے انہیں کی نہیں سی کیتا، ہائے دین لئی انہیں کی نہیں سی کیتا، دین لئی ہر غم نو سینے لا کے، او کیوں رب دا کیوں رب دا کیوں رب دا عرش ہلایا، کیوں رب دا عرش ہلایا،
ایدی آلاد روا کے جدوں ضرب لگی حیدر نو سی رب دا شکر زبان اتے جدوں ضرب لگی حیدر نو روی راضی مالک عرشاں دا تیرے نام تو سب کچھ وار دیتا سیدہ بابا کوفے دی مسجد وچ لوکاں مار دتا سیدہ بابا کوفے دی مسجد وچ لوکاں مار دتا نوکر عرشاں دے واسی ممنون نالج پالاں دے نوکر عرشاں دے واسی جنہاں اپنے خون دے دریا وچ اسلام دا بیڑا تار دتا سیدہ بابا کوفے دی مسجد وچ لوکاں مار دتا سیدہ بابا کوفے دی مسجد وچ لوکاں مار دتا سرور دے دین دی خدمت دا امت نے قرض اتار دیتا سیدہ بابا کوفے دی مسجد وچ لوکاں مار دتا سیدہ بابا کوفے دی مسجد وچ لوکاں مار دتا